اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان مناظر اسلام جناب حضرت مولانا علامہ محمد نواز چیمہ صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں آپ سے خطاب فرمائیں۔ تشریف لاتے ہیں حضرت علامہ محمد نواز چیمہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا الحمد للہ نحمده ونستعینه ونستغفره۔ ایکو پت کٹا ہو ذرا دی آواز ذرا ٹھوس رکھو۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره۔ کٹاؤ ایکو ڈبنگ کٹاؤ ذرا۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور نبینے اور بینے نبینے اور اکھاں والے برابر نہیں ول الظلمات ول النور اندھیرے اور روشنی برابر نہیں ول الظل ول الحرور سایہ اور توپ چھاں اور توپ برابر نہیں وما یستوی الاحیاء ولا الاموات زندے اور مردے برابر نہیں ان اللہ یسمع من یشاء اللہ جنوں چاہے سنوا لوے وما انت بمسمع من فی القبور۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جو قبراں دے وچ چلے گئے نے تسی انہاں نوں سنا نہیں سکدے۔ معزز سمعین حضرات،
قرآن پاک دا 22واں پارا سورت دا نام سورہ الفاطر، 22واں پارا سورت دا نام سورہ فاطر، سورت دی آیت نمبر 19، 20، 21، 22 اے آیات بینات میں تساں حضرات دے سامنے ترجمہ سمیت خدا تا توفیق نال پیش کیتیاں نے۔ ان آیات دی روشنی اندر کچھ وقت گزارشات کراں گا۔ ایک عقیدے دا مسئلہ، اللہ نے نظام بنایا جو تخلیقی نظام اللہ نے بنایا، اس نظام دے تحت مخلوقات مارز وجود اندر آئی، پھر اللہ دا نظام جو بھی جاندار چیز ہے ہر ایک تے موت دا وقت آنا ہے، جدوں موت آئی اس تو بعد وہ مردہ فوت شدہ زندیاں دے برابر نہیں، زندے اور فوت شدہ دی اندر بہت فرق پہ جائے گا۔ اے اللہ دا نظام ہے جڑا موت دے دروازے جو گزر کے اگے چلا گیا، او دی واپسی نہیں۔ دنیا تے او دی واپسی نہیں۔ خواہ اللہ دا نبی اے، رسول اے، اللہ دا ولی اے، صحابی اے، تابعی اے، محدث اے، غریب اے، امیر اے، بادشاہ اے، فقیر اے، جو موت دے دروازے چو گزر گیا او دی واپسی دنیا تے ناممکن۔ اے اللہ دا نظام ہے۔ کئی میرے احباب بھائیاں نو انبیاء علیہ السلام، اولیاء اعظام دی برزخی زندگی دے بارے غلطیاں لگیاں، انہوں نے کئی آیاتوں احادیث دیاں طویلاں کیتیاں، بعض من گھڑت اور ضعیف روایات دا سہارا لیا۔ ثابت کرنا چاہیا کہ اللہ دے ولی اور انبیاء علیہ السلام موت دے دروازے جو گزرن تو بعد بھی زندہ نے، ساڈیاں سندے نے، ساڈے حالات تو واقف نے۔ میرے انہاں بھائیاں نو خطا ہوئی ہے، او میرے بھائی کتاب و سنت دے درائل تے ذرا غور کرن۔ میں انشاءاللہ تعالی پوری کوشش کراں گا کتاب و سنت دے دلائل دے نال سارے اپنے بھائیاں نو عقیدہ حیات بعد الممات دے بارے کچھ سمجھا سکاں۔
قرآن پاک دی اندر اللہ نے ایک شخصیت دا واقعہ بیان فرمایا ہے، اس شخصیت دے بارے اکثر دی رائے یہی ہے کہ وہ شخصیت جناب عزیر علیہ السلام نے اپنی سواری گدھے تے بیٹھے نے، سفر کر رہے نے، ایک بستی دے کولوں دی گزرے جو بستی ویران ہے، چھتاں اودیاں گریاں نے، تے رب العالمین فرما دے نے او کلذی مر علا قریتن وہیا خاویتن علا عروشہا قال انا یحیی ہذہ اللہ بعد موتہا فأماته اللہ مئت عام ثم بعثه قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم۔ رب العالمین فرماندے نے کہ حضرت عزیریہ جڑی بھی شخصیت نے ایک بستی دے کولوں دی گزرے نے، یہ بستی ویران نے، اپنی ایدیاں چھتاں گریاں نے، تے اللہ دا ولی اللہ دے نبی عزیر علیہ السلام کہندے نے انا یحیی ہذہ اللہ بعد موتہا، آجڑے مکانہ دیاں چھتاں دے تھلے آ کے گر کے فوت ہوئے نے، انہاں نو پلا اللہ دوبارہ کیویں زندہ کر لے گا؟ رب العالمین فرماندے نے فاماتہ اللہ مئت عام۔ رب العالمین نے اسے ویلے اس بزرگ تے موت نو نازل کیتا ہے، فوت کر لے آئے، تے کنی دیر واسطے؟ فاماتہ اللہ مئت عام۔ رب العالمین نے انہاں نو 100 سال دے واسطے فوت کر دیتا ہے، ثم بعثہ پھر 100 سال تو بعد اللہ نے انہاں نو زندہ کیتا ہے۔ قال کم لبستا، رب العالمین فرماندے نے 10 میرے بندیاں تو کنی دیر ایتھے رہے آئے، کنی دیر فوت ہویا رہے آئے، تے کی کہندے نے؟ قال لبست یوما او بعض یوم، اللہ میں ایک دن یا دن دا کو جسا ایتھے رہا ہاں۔ مفسرین لکھے آئے جس ویلے اللہ نے اینا تے موت نازل کی دیئے، اس ویلے دا دن دا پہلا ٹائم ہے جدو اللہ نے اینا نو 100 سال تو با زندہ کیتا، تے دن دا پچھلا ٹائم ہے، ٹائم دیکھیا محسوس کر دینے کہ دن یا دن دا کو حصہ گزر گیا ہے، تے رب العالمین فرما دینے نہیں نہیں میرے نبی میرے بندے نہیں، بلہ بستا میں آتا آمل، تُسی تے تھے میرے بندے میرے اللہ میرے نبی، تُسی تے 100 سال فوت ہوئے رہے ہو۔ اچھا 100 سال گزر گیا ہے، 100 سال گزر گیا ہے، اور گال جڑی سن والی یہ 16 جیڈی دے بسنے والے تو عید و سنت دے پروانے ہو، ارد گرد تو تشریف لیانے کر قرآن لیانے والے قرآن و سنت دے پروانے ہو، ذرا بات دے توجہ کر دے ڈایا دے، اور بات سمجھن والی یہ تھے وے اللہ دے نبی عزیر علیہ السلام قبر دے اندر نہیں ہو بلکہ مٹی تو باہر نے، تے 100 سال اینا دی میت پئی رہی ہے، 100 سال فوت ہوئے رہے نے، 100 سال تک اے فوت ہوئے رہے نے، تے 100 سال دی اندر تو پانی آئیاں، چھاما بھی آئیاں، اندھیریاں بھی آئیاں، سردیاں بھی آئیاں، گرمیاں بھی آئیاں، موسم دی تبدیلی بھی آئی، حالات دی تبدیلی بھی آئی، لیل و نہار دی تبدیلی بھی آئی، لیکن اللہ دے نبی فوت ہوئے نو دنیا دی کوئی خبر ہوئی؟
لوکی سناندے نے کسے کہانیاں فلانا ولی خوہ کے جھپ گیا فلانے نے اشارہ کیتا تے کندھا ہی ٹڑ پیاں کسے کہانیاں جنہ دی نہ سند نہ ثبوت تے پیارے ہو میں تے تانوں قرآن چو گھر سنا رہا قرآن چو سورت بقرہ ہے تیسرا پارا ہے تیسرا پارا سورت بقرہ رب العالمین دا قرآن سنیا جے رب العالمین فرما دے نے اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام دی گل ہو رہی ہے حضرت عزیر دی گل ہو رہی ہے فرمایا سو سال فوت ہوئے رہے نے فاماتہ اللہ مئات عامل رب العالمین نے نانو سو سال فوت کر لے آئے تے جڑے لوکی کہندے نے کہ نبیاں تے ولیاں نو آن دی آن موت آن دیے پھر اس تو با زندہ ہو جاندے نے قرآن پاک دی ایسیت نے اور نہ دے عقیدے دا خوب رد کر دیتا ہے رب العالمین فرما دے نے فَآمَاتَهُ اللَّهُ مِعَتَ آمِن اللہ نے انہا نو موت دے دیتی ہے فوت ہوئے نے اے فوت ہوئے کنی دے رہے نے سو سال مِعَتَ آمِن سو سال انہا دی میت مبارک پئی رہی ہے لیکن آن دی آن نہیں بلکہ کہ سو سال ہی فوت ہوئے رہے نے اور سو سال تو بعد اللہ نے زندہ کیتا ہے جے اللہ دے نبی تے اللہ دے ولی جے اللہ دے نبی تے اللہ دے ولی عام دیان فوت ہوندے نے اس تو بعد زندہ ہو جاندے نے دنیا دے حالات تو واقف نے دنیا دیاں سندے نے دنیا دی نفع نقصان پہنچاندے نے دنیا دے کاروبار چلاندے نے دنیا دیاں آساں امیدہ پوریاں کر دینے کیونکہ انہ دا نام رکھے آ جاندہ ہے آستانہ آلیہ فلانا دربار آستانہ آلیہ وہ تھے آساں پوریاں ہندیانے آساں پوریاں ہوندی جگہ اگر اللہ دے ولی فوشدہ آساں پوریاں کر دینے دنیا والے ہندیاں سن دینے تے میں نو ایسے اللہ دے ولی تے اللہ دے نبی دے بارے خبر دے دو فرمایا فَآمَاتَهُ اللہو میعتا آمر ثم بعثہو اللہ نے سو سال انہا نو فوت کیتا رکھیا جدو انہا نو دوبارہ زندہ کیتا رب العالمین فرما دے نے کم لبستا کنی دے ٹھرے ہو کہ دے نے لبستو یوما او بازا یوم میں ایک دن یا دن دا حصہ ٹھرے ہم فرمایا نہیں نہیں بل لبستا بستہ میں آتا آمل تسی تے سو سال فوت ہوئے رہے ہو اور قرآن پاک ہے قرآن پاک قرآن پاک دی گل ہو رہی ہے قرآن دی گل تے ایک ایک حرف قرآن دا سچا تے ایک ایک لفظ تے جملہ سچا ہے اور قرآن نے کہہ دیتا ہے اے اللہ دا ولی یا اللہ دا نبی حضرت عزیر علیہ السلام نے اے سو سال فوت ہوئے رہنے لیکن انہوں دنیا دی خبر نہیں پتا چلے آ جڑے کہیں دینے کہ پیغمبر فوت تو ہم تو بعد دنیا دی زندگی زندہ دنیا دے حالات تو وہاں ساڑیاں سن دے نے سانو نفع نقصان پہنچان دے نے پتا لگا اونا دیا گلہ چھوٹیاں نے اونا دا عقیدہ غلط ہے رب دا قرآن سچ ہے پیغمبر دا فرمان سچ ہے اللہ نے اس عقیدے دا رد کر دیتا ہے ایک اور آئی گل جناب موسیٰ علیہ السلام فیرون نے اعلان کر دیتا کہ ساریاں چھونیاں دی فوج کٹھی کیتی جائے کی کرنے موسیٰ علیہ السلام نے روز روز دا سیاپا پایا ہے تے اج موسیٰ علیہ السلام تے دی قوم دا کام مکاؤ انہا روز روز سن کی ڈرائے پڈراوے پائے نے تے سارے علاقے دی فوج جمع ہو جائے جمع ہو گئی
تے رات دے ٹائم انہیں کہہ دیتا کہ راتوں رات انہاں نوں گاجر مولی دی طرح کر دیتا جائے گا۔ رب العالمین فرماندے نے وا اوحینا الی موسیٰ ان اسرب عبادی انکم متبعون۔ رب العالمین فرماندے نے اساں جناب موسیٰ علیہ السلام نو وحی کر دیتی ہے، میرے پیارے موسیٰ فرعون نے فوج جمع کر لئی ہے، اج تہاڈے تے حملہ کر کے تہاڈے قبیلے تے قوم نو ختم کرن دا ارادہ کر رہا ہے، اپنی قوم نو لے کے تے مصر دے وچوں نکل پو۔ حضرت موسیٰ پیغمبر مصر وچوں لے کے راتوں رات نکل پیندے نے، ہن رات ہی اندر دریائے نیل آ رہا ہے، اینوں کراں کرنا ہے، ہن اس دریا نو کراس بہارے کلزم نو دریائے بہارے کلزم نو کراس کرنا ہے، ایتھوں گزر کے جانے تے ایدے وال جا رہے نے، تے حالانکہ ایتھے ہی پلے نے، ایتھے پرورش پائی ہے، زندگی ایتھے گزری ہے۔ حضرت موسیٰ علیہ السلام ٹرے نے تے جڑے رستے تے جاندے نے رستہ اندھیر ہو جاندا ہے، ایدی دلیل کی ہے؟ مستدرک کے حاکم دے اندر تے صحیح بنے کے باندھے اندر مسند ابی اعلیٰ دے اندر حسن سند نالے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک عربی دے مہمان بنے نے، عربی نے آپ دی بڑی خدمت کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے عربیا جدو کدی مدینے شہر دے وچ آنے تے سانوں وی موقع دینی ہے۔ ایک دن عربی آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے دس کسے چیز دی لوڑ ہوئی؟ ہاں جی لوڑ ہے، ایک اونٹنی دے دیو بما ہو دے دے تے ایک بکری دے دیو دودھ والی۔ فرمایا بس، اور کوئی؟ جی بس۔ نبی علیہ السلام فرماندے نے تیرنوں تو بنی اسرائیل دی بڑی آئی چنگی رہ گئی، جن نے موسیٰ علیہ السلام نو کیا سی مینوں جنت دے اندر تہاڈا گواہ چاہیدہ۔ صحابہ کرام تعجب نہ پوچھن لگ پے، سونے او کی واقعہ ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر واقعہ بیان کر دیتا ہے۔ آپ فرماندے نے حضرت موسیٰ پیغمبر اسلام جدو اپنی قوم نو لے کے مصر دے وچوں نکلے نے تے جن نکل دے نے تے جڑے رستے تے جاندے نے رستہ اندھیر ہو جاندا ہے، رستہ نہیں مل رہا۔ اچھا رستہ بھول گئے ہاں، او رستے پہ پھر بھول گئے، پھر او پہ پھر بھول گئے، رستہ نہیں مل رہا۔ حضرت موسیٰ پیغمبر نے ساتھیاں نو قوم دے چیدہ چیدہ سیانے بندیاں نو جمع کر لیا، آپ فرما دے نے مشورہ دے وہ کہ رستہ نہیں مل رہا، ایدی کی بجائے بیچوں سیانے سیانے وڈیرے بندے کہندے نے حضرت جی ساڈے تو غلطی ہوئی ہے۔ کیڑی غلطی ہوئی ہے؟ غلطی ہوئی ہے کہ جناب یوسف علیہ السلام نے ساڈے تو وعدہ لیا سی کہ اگر میں ایتھے فوت ہو جاواں مینوں ایتھے دفنا دیتا جائے تے میرا تہاڈا وعدہ ہے کہ جدوں تانوں کدی مصر چھڑنا پوے تے میری میت نوں ایتھوں نال لے کے جانا جے۔ حضرت یوسف علیہ السلام نال وعدہ کیتا سی، اسی تے ٹر پیاں لیکن جناب یوسف دی میت نوں نال لے جانا یاد ہی نہیں رہا۔ ہن حضرت موسیٰ فرماندے نے اچھا اے وعدہ پورا نہ کرن دی ونا تو ساڈے تے پریشانی آ رہی ہے کہ جڑا سانوں رستہ گم ہو رہا، رستہ نہیں مل رہا، وعدہ پورا نہ ہون دی وجہ تو۔ او پیارے او ذرا گل زمنن آئی ہے، سن لو، وعدہ جدوں بھی کرو سوچ سمجھ کے کرو۔ ساڈے کئی بھرا ایویں مینوں روپیہ 200 دئی بس میں اوندیاں اوندیاں پھڑا دینا، حالاں نیت دونوں بھی ہے کہ میں کوئی نہیں دینا لیکن میں ہنی اوندیاں تینوں پھڑا دینا۔ سوچ کے وعدہ کرو، جدوں دینے اٹھان دینا دینے اٹھان دینا دا کرو۔ ان العہد کان مسئولا،
وعدے دے بارے بڑی پچھونی ہے بڑی پچھونی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں دے ساتھیاں نوں رستہ نہیں مل رہا، وعدہ پورا نہیں ہویا۔ حضرت موسیٰ فرماندے نے تہاڈے چوں حضرت یوسف دی قبر دا کینوں پتا ہے؟ کہندے نے حضرت تو مائی نوں پتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام او مائی کول جاندے نے، اما جی تہانوں یوسف علیہ السلام دی قبر دا پتا ہے؟ ہاں مینوں پتا ہے۔ تے دسو تہاڈی قوم بڑی پریشان ہے، رات دا ٹائم ہے، دشمن پیچھے تعاقب کر رہا ہے۔ تے جناب موسیٰ علیہ السلام نو مائی کہندی ہے، موسیٰ علیہ السلام دی پتا تے ہے وے، لیکن میں اونی دیر دسنا نہیں جب تک میری ایک شرط پوری نہ کیتی جائے گی۔ ہے کیڑی شرط ہے؟ وعدہ کرو میں قیامت والے دن جنت وے تہاڈی گوانڈن ہوں۔ موسیٰ علیہ السلام دی ہمسائی، موسیٰ علیہ السلام دی گوانڈن، تے روایت کتھے وے؟ مستدرک حاکم کتاب التفسیر مسند ابی یعلیٰ تے صحیح ابن حبان تے سند حسن۔ ویکھیا جے جڑی صحیح گل ہوئے نا وہ تھان ٹکانا ہوندا ہے، پتا ہوندا ہے، ایڈریس ہوندا ہے، حوالہ ہوندا ہے۔ کئیوں نے ایویں ایک جھوٹا واقعہ مشہور کر دیتا ہے۔ موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ جنت وے، اللہ نے کیا جنت وے تیرا فلانا کسائی جڑا وہ گوانڈی ہوئے گا۔ موسیٰ علیہ السلام ٹردے ٹردے وہ کول ٹر گئے، تے موسیٰ علیہ السلام نے ویکھیا انہیں کسائی سی گوشت ویچ لیا، بعد وچ گوشت کے لیا قیمہ کیتا، گھر لیا کے پکایا، تے پکا کے نرم کر کے ماں دے منہ چمچیاں نال پایا، تے ماں نے بعد دعا دیتی اللہ تین موسیٰ دا گوانڈی بنائے۔ لو جی آس بنا تو انہوں موسیٰ علیہ السلام دا گوانڈ مل گیا۔ جے حوالہ پوچھ لو تے سمم بکمن امیون، گونگے بھی بہرے بھی تے انے بھی ہو جاندے، تے بیان کرن لگے ہاں جھوٹ ٹکا ٹکا کے۔ قرآن دی حدیث مکی ہے، یہ تے سمندر مکدا ہی نہیں، کی لوڑ ہو جیاں گپاں مارن دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور بات را توجہ فرما دے رایا جے، بات توجہ کریا جے کہ مائی کہن دیئے میں اونی دیر دسنا نہیں، جنی دیر میں اللہ تو اپنا گوانڈ نہ کہنی دے ہوگے۔ اس بھائی آ جان دیئے، میرے پیارے موسیٰ جی ادھنا وعدہ کر لو۔ حضرت موسیٰ نے اللہ دی بھائی نال وعدہ کر لے آئے۔ اممہ کہن دیئے آجو، ایک چیل تے لے گئی، خدا پانی دی رنگت بھی بدل گئی، پرانی جھیل ہے۔ تے کہندی ہے اپنے ساتھیاں نو کہو کہ ایتھو پانی باہر کڈ دے، جھیل تو پانی سارا کڈیا جاندا ہے۔ کہندی ہے ایتھے کھدائی کرو، کھدائی کیتی ہے تے حضرت یوسف پیغمبر اسلام دی میت نکلاندی ہے۔ حضرت یوسف پیغمبر حدیث تے جڑے لفظ نے کہ یوسف دیاں ہڈیاں نکلاندیاں نے، آدے ماں یوسف حضرت یوسف دیاں ہڈیاں یعنی اینا دی میت نکلان دیئے۔ ہن میت نو چک لیا تے رستے روشن ہو گئے نے، رستے مل گئے نے۔ ہن ایتھے پہلا حضرت عزیر علیہ السلام دی گل کیتی ہے، ہن تہاڈے سامنے جناب یوسف علیہ السلام دی گل کیتی ہے۔ حوالہ تین کتاباں دا پیش کر دیتا ہے، سند حسن درجے دیئے۔ تے جناب یوسف دی قبر پٹی ہے، تے قبر چوں کی نکلیا؟ میت۔ کی نکلی؟ بولو کی نکلی؟ کدی؟ جناب یوسف علیہ السلام دی۔ تے میت زندہ ہی ہوندا ہے نا، لو تہانوں اج تک یہ نہیں پتا اللہ دے بندے ہو، او میت زندے نوں کہندے نے۔ ہن جڑا کو مولوی عقیدہ یا تو نبی زندہ باد دا نعرہ مارے نوں آکھیا جے مردے آؤ میتے، تے ویکھیا جے تہاڈے گل پے جائے گا۔ میرے دوست دے ویراں ذرا بات توجہ فرما دے گا، اج میت زندہ نو نہیں کہندے، اللہم اغفر لحینا۔ اگے
پتہ لگیا زندہ ہو رہے تھے میت ہو رہے میت زندہ نو نہیں کہندے حضرت یوسف علیہ السلام زندہ قبر چو نہیں نکلے زندہ نہیں نکلے بلکہ قبر دے وچوں انہاں دی میت نکلی ہے کئی سالاں تو بعد میت نکلی ہے اللہ دے نبی بھی کہ دنیا موت دے دروازے چو گزرن تو بعد دنیا دی زندگی زندہ نہیں ہوندے انہاں دیاں قبر دے اندر میتاں ہوندیاں نے میتاں حضرت یوسف علیہ السلام دی میت نکل دیئے حوالہ میں پیش کر دیتا ہے اور میں تیسرا حوالہ دے لگا مدرہ توجہ فرما دے رہا جے مصنف ابن ابی شہبہ کتاب و سیر دے اندر فتح تستر دا بیان تستر علاقہ بسرے دے علاقے دے اندر تستر بسرہ ایک بہت بڑا علاقہ اس وقت دا صوبہ ہے اور اس صوبے دے اندر چھوٹا جا شہر ہے تستر تستر دی لڑائی ہو رہی ہے ایتھوں دی قوم جڑی ہے بڑی جنگ جوتے بڑی بہادت لڑا کی قوم ہے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ اپنی مسلمانہ دی فوج دے کمانڈر نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے انہاں دے دور خلافت دے اندر حضرت ابو موسیٰ لشکر لے کے چڑھائی کر دین دے نے اللہ نے فتح دے دیتی ہے جدوں تستر دی فتح ہو جاندی ہے حضرت موسیٰ عشری تے ہور سے آباتے تابعیاں نے ویکھیا ایتھے کہ بڑی لمبی قبر پائی جاندی ہے اس قبر نو کھود دینے کیونکہ کھودیا کیوں اس قبر تے لوکی آکے اس قبر دوالے تو آکے مدد پہ مانگ دینے مشکل اوقات دے اندر اگر بارش نہیں ہندی تے قبر والے تو آکے بارشاں مانگ دینے اگر کب قبر والے تو آکے بارشاں مانگ دینے اگر کتے اوکھا پارا ویلا آگیا تے او دے تو آکے مدد مانگ دینے اور اللہ دے نبی دے پروانیاں نے کیا علاقہ بھی فتح ہو گیا لیکن شرک دا اڈا جے قائم ہے صحابہ اکرام نے قبر کھو دیئے تے قبر دے بیچوں ایک تابوت نکلیا میت نکلیے حضرت انس رضی اللہ عنہ فرما دینے او دا ناک اینا لما کہ آز زرا جڑا نا زرا ہاتھ جنا لما ناک اور جدا ایڈا لما ناک کے اندازہ لالو جسم کنا لمبا ہوئے گا تے سارا جسم او دا سلامت ہے سارا جسم سلامت لمبی قبر لمبا جسہ نکلے قبر سلامت پریشان ہو گئے تے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انہوں نے خط لکھے آئے حضرت جی اس طرح قبر کھو دیئے لیکن قبر دیوی چون ایک جسہ ایک میہ نکلیئے اینا لمبا عوضہ کر دے حضرت عمر بن خطاب پرمان دینے ایک یہ نبیون من الانبیاء ایتے اللہ دے نبیان دیوی چوک نبی دی میت قبر حضرت عمر بن خطاب نے اگر کمیں کہہ دیتی ہے بغیر ویکھن دے ڈٹھن دے اس واسطے کہہ دیتی ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے فقیہ نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے عالم نے حضرت عمر نے اگے نار حوالہ بھی دے دیتا ہے فرما دینے میں اس واسطے کہہ دیتا ہے کہ اللہ دے نبیان جو نبی دی قبر ہے کیونکہ نبی پاک نے فرمایا کہ نبی دے جسم دو نہ آگ ساڑ دیئے تے نہ مٹی کھان دیئے ہونتے ایڈا لمبا کسے دا قد نہیں ایڈا لمبا قد آج تو کئی ہزارہ سال پہلا سال لوکا دے تے کئی ایڈا مطلب ہے اگر جے عام بندہ ہندہ تے ایک کئی ہزارہ سال دا دفن ہے ایڈے جسم دو مٹی کھا جان دی لیکن کئی ہزارہ سال گزرن تو بار ایڈا جسم سلامت ہے اے اللہ دے نبیان چو نبی دی قبر ہے تے جناب عمر لکھ دینے ابو موسیٰ ایک تو ہو جاتے کو اور ساتھی اپنے نال لے لے اے میت نو چکو تے اس رات دے اندھیرے دے اندر چک لو اے نو کسے نامعلوم مقام تے لے جا کے تے قبر کھود کے اے نو دفن کر کے تے مٹی برابر کر دیتی جائے تاکہ اندھا کو بندہ اس قبر تو جا کے مدد نہ منگے تے شرک نہ کرے اے تو ہن کئی مسئلے ثابت ہوئے حضرت
حضرت عمر بن خطاب جنہ دے بارے میرے نبی نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر، اللہ نے عمر دی زبان تے حق رکھ دیتا ہے، عمر دی زبان تے وچو حق نکلتا ہے حق، اکثر حضرت عمر دی زبان تو حق نکلتا ہے حق نکلتا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں نے کہہ دیتا اللہ دے نبیوں دے وچوں اک نبی دی قبر ہے، ہن نبی دی قبر کھودی ہے تے قبر دے وچوں نبی زندہ نہیں نکلیا، حیات النبی نہیں وفات النبی، حیات النبی نہیں وفات النبی۔ میرے پیغام حضرت عمر دے بقور جن نبی دی قبر ہے تے قبر دے وچوں میت نکلی ہے، میت ہے، میت زندہ نو نہیں کہندے، میت فوت شدہ نو کہندے نے۔ اتنا فرمایا اللہم اغفر لے حینا و میتنا، اگے قرآن کی آندا ہے انک میت و انہم میتون، سونے تسی بھی میت ہونا ہے انہاں بھی میت ہونا ہے۔ میں ایک مولوی دا اگلے دن استدلال سنیا میں حیران ہو گیا، کہندا جی قرآن پاک نے کہا انک میت، جب اللہ نے قرآن پاک میں کہا انک میت وہ اس وقت کہا جب نبی زندہ تھے، جب نبی زندہ ہیں ان کو میت کہا، لہذا میت کا معنی مردہ نہیں، نبی تو اس وقت زندہ تھے لہذا اس سے نبی کی وفات ثابت نہیں ہوتی۔ میں کہا کملیا تینوں اینی عقل نہیں آن ڈئی، ایتھے نبی دے بارے بھی اینا کا میت و اینا ہم میت، والے کافر اعتراض کرن ڈے اینا بھی میت بننا، پھر تے تیرے نزدیک کے کافر بھی زندہ نے، اینا کا میت و اینا ہم میت ہو۔ پتہ نہیں کئیاں مولوی دی عقل کتھے ٹر جاندی ہے، موف ہو جاندی ہے اس جگہ تے آ کے، عجیب استدلال کرنا اور سرگودی علی شہر تو ہوندا ہے۔ اللہ اکبر، لو جنا باتیں توجہ فرما دے جایا جے، باتیں توجہ کر دے جایا جے۔ حضرت ایتھے تیسرا واقعہ تواڈے سامنے نبیوں دے واقعہ بیان کر رہا، اللہ دے نبی قبراں دے اندر نے، اللہ دے نبی قبر تو بعد فوت شدہ ہون تے زندہ نہیں، کیونکہ قرآن پاک نے کہہ دیتا ہے وما یستوی الاعمى والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات، سونے زندے تے مردے برابر نہیں۔ ہن قرآن پاک نے کہہ دیتا ہے سورہ فاطر 22واں پارہ اللہ فرماندے نے وما يستوي الأحياء ولا الأموات، زندے تے مردے برابر نہیں، زندہ بھی سندا ہے مردہ بھی سندا ہے، زندہ بھی دنیا والیاں نو ویکھدا ہے مردہ بھی ویکھدا ہے، زندہ بھی دنیا والیاں نو نفع دیندا ہے مردہ بھی نفع دیندا ہے، زندہ بھی دنیا والیاں دا نقصان کر سکدا ہے مردہ بھی کر سکدا ہے، جے زندہ بھی یہ کم کردے نے مردے بھی کردے نے تے زندیاں تے مردیاں دے اندر فرق رہیا ہی نہیں، جے فرق ختم کرے گا تے قرآن دا انکار ہوئے گا۔ قرآن کہندا ہے فرق پاؤ زندے تے مردے وچ، بولو زندے مردے وچ فرق پاؤ، فرق پاؤ، فرق پاؤ، زندے تے مردے دے اندر فرق پاؤ، زندے تے مردے دے اندر وما یستوی الاحیاء ولا الاموات، زندے تے مردے دے برابر نہیں۔ حضرات ان بات توجہ فرما دے نایا جے، ہن میں عرض کر لگا وا جڑے جڑے دلائل پیش کیتے جاندے نے، سب تو پہلے میں چند دلائل پیش کر دیتے نے جنہ تو ثابت ہوندا کہ زندے تے مردے برابر نہیں۔ جیڑا بندہ موت دے دروازے چوں گزر گیا ہے، پاوے کو اللہ دا ولی ہے، پاوے صحابی ہے تابعی ہے، پاوے اللہ دا نبی پاوے ولی ہے، جیڑا موت دے دروازے چوں گزر گیا
گیا دنیا دی زندگی زندہ نہیں دنیا تے واپس آندا نہیں دنیا دے حالات تو باخبر نہیں ہوندا ہاں ان اللہ یسمعو میشاء اللہ نے انہاں نو اختیار مستقل نہیں دیتا انہاں نو شفت نہیں دیتی فوج شدہ نو لیکن میرا مالک اللہ جدوں چاہے جدی چاہے جنوں چاہے گل سنوا دے دے قانون کی ہے وما انت بمسمع من فی القبور قانون اے وے سونیا محبوبا جڑے قبراں دے وے چلے گئے نے تسی انہاں نو کو اپنی گل نہیں سنا سکدے قانون اے بن گیا مستثنا صورت اے وے کہ اللہ سنوان تے آوے اللہ سنوا سکدا کتھے سنوائی اللہ نے میدان بدر دا موقع اے نبی پاک صلی اللہ علیہ وسلم کفار دے مقتولاں دے کول آئے نے ابو جالن کمپنی جن قتل ہوئے نے انہاں سارے دیاں لاشاں نبی پاک نے بدر دے کوئے وے سٹوائیاں نے میرے پیغمبر دوجے یا تیجے دن تشریف لے آئے اس طرح کوئے مل چاں کے آ تے آپ فرماندے نے دسو وعدہ رب دا سچا ہویا کہ نہیں دسو رب دا وعدہ سچا ہویا کہ نہیں اے پلا کیڑا وعدہ سی لو وعدہ دساں نبی علیہ السلام بیت اللہ دا طواف فرما رہے نے جدو میرے نبی تیسرے چکر آئے نا حجرِ اسود دے کول تے ابو جہل تے اور جڑے شرارتی سن نا اینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کو تانا مارے میرے پیغمبر خاموشی دینا چلے گئے نے پھر میرے پیغمبر دوسرا چکر خاموشی نہ لگے کہ دو تیجے یا چوتھے چکر میرے آقا آئے نے تے نبی پاک علیہ السلام نے اینا بل بڑے غصے نہ ویکھیا تے آپ فرما دینے سنو میں تہاڈی موت بن کے آیا موت بن کے آیا ایک دوجے نمبر تے جدو نبی پاک علیہ السلام دی کمر تے اجری رکھی تے سیدہ فاطمہ رضی اللہ عنہ نے آ کے اجری اتاری اس وقت کئی مولوی تے کھڑے اللہ جانے انہاں قسم پائیے کتاب پڑھنی نہیں لکھیا کچھ ہوندا ہے سنا دے کچھ نے اے حضرت فاطمہ بد دعا دین لگی نبی پاک نے فرمایا نا پتر بد دعا دئی میں رحمت بن کے آیا نکمے ہاں بخاری تے پڑھ اتھے میرے نبی نے نام لے اللہم علیکا بے قریش فلاں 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 اے اللہ قریش دے فلانے فلانے بندے نو پڑھ لے میرے پیغمبر نے جنہ ستاں بندیاں دا اس ویلے نام لیا او بھی سات بندے اور او طواف دے دوران جنہ نو میرے پیغمبر نے اینی گل کہی سی آج جو سارے او بھی تے اے بھی اے سارے جڑے نے بدر دے موقع تے قتل ہوئے نے کومے میں سڑ دتیاں نے لاشا میرے پیغمبر فرما دے نے دسو رب دا وعدہ پورا ہویا کہ نہیں صحابہ کہن لگے یا حضرت عمر بن خطاب رضی اللہ نے کیا کرویج کر لے حضرت عمر دے نام ہے اللہ دے رسول تے مردے نے سن دے نے انہاں غلطے غور کرنی جے کئی آندے نے ویکھو جی نبی پاک نے فرمایا تواڈے تو کٹ نہیں سن دے اے دا مطلب ہے پھر عقیدہ ہویا نا صحابہ دا تے نبی دا کے مردے سن دے نے تے عقیدہ ثابت کر لگے نو یہی عقل ہون نہیں ڈئی میں تے گل کافراں دی کرن ڈے ہاں او لاشاں کنا دیاں ہن بدر دے کوئے چ بولو تے صحیح عقیدہ ثابت کرن واسطے لاشاں کافراں دیاں کمال ہی ہے بھائی اینی تے سوچ لو گل جے صحابہ دا عقیدہ ایہو ہی ہوندا کہ مرن تو بعد لوگ زندہ ہو جاندے نے زندیاں دی طرح سندے نے کھاندے نے پیندے نے یا نفع نقصان کردے نے دنیا دے حالات تو باخبر نے تے صحابہ نو تعجب نہ پوچھن دی لوڑ کی سی کہ یا رسول اللہ تے مردے نے سندے نے اے دا مطلب ہے صحابہ دا عقیدہ سی مردے سندے او بولو تے صحیح صحابہ دا عقیدہ سی مردے سندے نہیں اللہ دے نبی دے صحابہ کہندے نے سونیاں
ایتے دسو نا ایتے مردے نے تے نبی پاک فرما دے نے اس ویلے تواڈے تو کو تھوڑا نہیں سندے اوتھے لفظ الان دے لفظ نے الان دے یعنی ہن دا ہن گھڑی دی گھڑی اے وی تواڈی طرح سن رہے نے جویں تسی پے سندے ہو تے اے وی پے سندے نے تے جیڑا کم گھڑی دی گھڑی ہووے قانون تو ہٹ کے ہووے اونوں کہندے نے معجزہ اگر نبی دے ہتھوں ہووے تے معجزہ اگر ولی دے ہتھوں ایسا کو کم ہووے تے اونوں کہندے نے کرامت اے اللہ دے نبی دا معجزہ اے تے طاقت اختیار میرے اللہ دا اے ان اللہ یسمع من یشاء اللہ جنوں چاہندا ہے جدوں چاہندا ہے جدی چاہندا ہے گل سنوا دیندا ہے اللہ نے چاہیا اپنے پیغمبر دی گل انہاں مردیاں نوں سنوا دیتی ہے لیکن ہمیشہ دے واسطے نہیں تھوڑی دیر دے واسطے وے الان دے لفظ نے سی بخاری اندر تھوڑی دیر دے واسطے ہن دی ہن گھڑی دی گھڑی ہن تا ہن الان ہن اپ حضرات ذرا توجہ فرما دے نایا جے ہن دوسری بات تواڈے سامنے آ جائے کہ نبی علی سلام فرماندے نے ہن میں روایت پڑھن لگا سن نبی داؤد تو شروع کراں گا وچ اودے حصہ کچھ ترمذی دا آئے گا کچھ سن نبی ابی دا کچھ صحیح بخاری دی روایت آئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہاں فرماندے نے جدوں مومن بندہ فوت ہو جاندا ہے اینوں دفن کر دیتا جاندا ہے قبر دے اندر ہاں فرماندے نے اے دے کول نکیرن فرشتے آئے نے اینوں سوال کیتے نے انہیں جواب دیتے نے ہن جدوں انہیں سوالاں دے جواب دے لے آسمان تو آواز آندی ہے فایو نادی منادم من السمائے ان صدق عبدی فافرسوہ من الجنت و البسوہ من الجنہ وافتحوا له بابا الى الجنہ آسمان تو آواز آئی اس میرے بندے نے سچ بولیا اینوں جنت بچو لیا کہ انہوں بسترہ نہ دیتا جائے جنت دا بچھونا ہے جنت دا بستر آئے جنت والے پاسے دی قبر بے کھڑکی کھول دیتی جائے ہن اے مومن بندہ مومن اور اے سوال جواب ہوئے کدوں نے نبی علیہ السلام فرماندے نے جدو تسی دفنا کے واپس اجے پلٹ دے ہو تے اے دی روح اے دے جسم میں لٹا دیتی جاندی ہے روح لٹا دیتی گئی انہیں اٹھا کے بٹھایا گیا دنیا دی زندگی نہیں آخرت دی زندگی برزخی کہ جڑی بندے دنیا دار نو نظر نہیں آئے گی دنیا دار نو نظر میں اوہ آئے گی میت لیٹی ہے لیکن اللہ نے اٹھا کے فرشتیاں اٹھا کے اللہ دے آڈر بٹھایا رب العالمین دے آڈر دے نالے نوپ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے جس ویلے انہوں نے اٹھا کے بٹھایا روحے دی اے دے جسم اندر داخل کر دی تی جان دیئے واتو آدھو روح و خوفی جسا دے گی اے دی روح نو اے دے جسم دے اندر قبر بے لوٹا دیتا جان دائے روح آ گئی یا شماو کرانے آلہم فرمایا جدو تسی واپس پلٹ دے ہو نا تے تواڈی جتیاں دی آہٹ کرا قبر والا سن دے ہن ایتھے بن گئے دو گروپ ایک بن گیا مماتی ایک بن گیا حیاتی حیاتیاں نے کہا دیتا ویکھ لو ہن ثابت ہویا کہ قبر والا سندا ہے ثابت ہو گیا کہ قبراں والے سندے نے مماتیاں نے کہا دیتا روایت بخاری دی ہے صحیح نہیں دومی پھسل گئے دومی پھسل گئے حق کی ہے لو میں لگا عرض کر روایت بخاری دی بالکل صحیح ہے روایت بخاری دی ضعیف نہیں امت دا اجماع ہے امت دا اجماع ہے کہ صحیح بخاری دیاں تمام او احادیث و روایات جنہاں نوں امام بخاری نے اپنی سند دے نال بیان کیتا ہے انہاں چوں ایک وی ضعیف نہیں میں مولک دا طریقات دا دعویٰ نہیں کر رہا باسن
انہوں کا دعویٰ کر رہے ہیں۔ تعلیقات اگر ابواب وچ نے، اگرچہ دوسرے محدثین نے تعلیقات بخاری نو مشہور بھی نقل کر دیتا ہے، لیکن میں اس وقت اجماع امت پیش کر رہا ہوں امام بخاری دی با سند روایات جو نے اپنی صحیح چ نقل کیتیاں۔ ہن امام بخاری رحمت اللہ علیہ نے روایت نقل کیتی ہے، روایت سند دے لیا نہ صحیح ہے، ہن سمجھن دے اندر میرے بھائیاں نو غلطی لگ گئی ہے۔ کر آنے آلے ہم دوجی جگہ تے لفظ ہوندا خف کانے آلے ہم، انہاں دے جتیاں دی آہڑ انہاں دے جتیاں دا کھڑاک سندا ہے۔ حضرات تن بات تے توجہ کریا جے، اے کمرہ ہووے چاچ پھریو بند، او دے دروازے تک بندہ کھڑا ہو جائے، ایک دا کن دروازے تے ایک دا کن کمرے وال ہووے، ایک دا کن باہر ہووے، ایک بندے نو مکان دی چھت تے کھڑیا کر دیتا جائے، اونوں کیا جائے لے تیز تیز ٹر، جدو چھت اتے تیزی نال چلے گا نا جتی پا کے، ہن او دروازے وے کھڑے نو دو آوازاں آنیاں نے، ایک آواز آ رہی ہے باہروں، اونوں اسی سوت وغیرہ کہاں گے آواز، تے ایک خفک نو ایک جگہ تے سوت بھی کیا گیا ہے اندر دی آواز، کیونکہ کھڑاک دا بھی تے سوت ہوندی ہے، ایک اندروں آئے گی آہٹ۔ تساں کدی دیکھیا نہیں سردیاں دے دنوں میں پکھے شکھے بند ہوندے نے، سناٹا ہوندا ہے، تے مکان دی چھت تے کوئی جانور بھی وڈا کو گزردا ہوے نا بلی کتا، تے آہٹ آندی ہے کہ نہیں آندی ہے نا، وہ آہٹ باہروں نہیں آندی، وہ چھت دے وچوں پیدا ہوندی ہے۔ اس طرح گل ہے، بولو جی میں غلطی خطا کراں تے میری اصلاح کر دے، آ جائے او باہروں نہیں آواز آتی، او جتھے جتھے او دے قدم نے اتھوں اتھوں آہٹ آ رہی ہے، بے شک کان لگا کے چیک کر لینا۔ ہن او آواز باہر دی نہیں، او اندر دی، اور جس ویلے دفنان والے دفنا کے واپس پلٹے نے تے جدو چل دے نے زمین تے چل دے نے تے زمین دی اپنے اندر آہٹ پیدا کر دیئے، قبر والا باہر دی آواز نہیں سندا، او تے قبر دی اندر دی آواز سندا، آہٹ اندر دی آواز سنن نال اختلاف نہیں، کیونکہ جے اندر دی آواز نہیں سنے گا تے فرشتیاں نو جواب کیویں دےوے گا؟ اندر دی آواز سنن دے نال اختلاف نہیں، کیونکہ وہ برزخی ہے، وہ پردے چھے، اختلاف باہر دی دنیا دی آواز نال، اور باہر دنیا دی آواز جڑی ہے وہ نہیں سندا، ساڈا دعویٰ کہ کوئی بھی دنیا دی آواز باہر دی نہیں سندا۔ ہاں ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور، اللہ جنوں سنوان تے آوے تے اللہ دی مرضی ہے، اللہ سنوا سکدا ہے، اللہ اختیار رکھدا ہے۔ حضرات ان بات تے توجہ فرما دے نا، اجے ہن اس حدیث تو پتہ چلیا کہ ایتھوں وی مردیاں دا زندہ ہونا دنیا دی زندگی ثابت نہیں ہویا، مردیاں دا آن دی آن فوت ہونا پھر زندہ ہو جانا ثابت نہیں ہویا۔ ہن اگلی میں بات کردا جاواں، جدوں تنہ سوالاں دے جواب مل گئے نے، اسماناں تو شاباش دا سرٹیفکیٹ مل گیا، ہن میرے پیغمبر فرماندے نے قبر والا کی کہندا اے، دعونی حتا ارجع الی اہلی فاخبرہم، مینوں ذرا چھڈو میں اپنے گھر والیاں دے کول جاواں، انہاں نوں جا کے میں خبر دیواں۔ او پتر او بچی، تو پتر لے دادا تھوڑا نکا بڑے دھیان نال سنن ڈیا، بڑا اینوں نہیں سنن، پتر تو نہ نیڑے ہو جا، آ نکیا تو نیڑے ہو، بچہ تو ہور رہ جا، پتر رہ جا، یار تو ایڈا بیبا بچہ ماشاءاللہ ہور نیڑے ہو، اب بڑا بچارا پھر پریشان ہے، تینے بھی نہیں کوئی سنن دیندا، بچارا بتھیرا کوشش کردا سنن دی،
لو جنا بات تے توجہ فرماتے جایا جے بات تے توجہ عرض کر دیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہن قبر والا کی کہندا ہے مینوں چھڈو میں دنیا والیاں نوں جا کے خبر دیواں میں دنیا تے جاواں حالاں نوں پتہ لگ رہیا ہے میری میت منا منہ مٹی دے تھلے آ چکی ہے لیکن پھر بھی اونوں واپس نہیں آن دیتا جاندا مسند احمد دے لفظ نے فرشتے کہندے نے اس کو حاجی صاحب نمازی صاحب ایتھے ہی سکون کرو نا جناب ایتھے ہی ٹھہرو نا اے پھر کہندا مینوں چھڈ دیو میں دنیا تے جاواں اپنے گھر والیاں نوں دساں کہ اللہ نے بڑا سونا ٹھکانا دیتا ہے وہ کہندے نے نام کا نعمت العروس قبر والے مومن بندے تو سو جا جویں نہیں بیائی دلہن اونوں کو کم کار نہیں ہوندی ہے اونوں کو کم کار نہیں ہوندے اونوں سلا دیتا جاندا آرام پہ کر دیئے اس طرح تینوں کو کم کار نہیں سو جا بے فکر ہو کے سو جا ہن سوا دیتا گیا قبر دے اندر میاں قبر دے اندر قبر والا پاویں مومن ہے نبی ہے ولی ہے کو شہید ہے جڑا بھی اینوں قبر دے اندر سلا دیتا گیا ہے ہن سلا دیتا گیا تے ستے دی کیفیت کی ہے چویاں پارا سورت دا نام سورہ زمر ایت نمبر 42 رب العالمین فرماندے نے اللہ یتوفی الانفس حین موتہا والتی لم تمت فی منامہا قرآن نے کیا قرآن نے اللہ ہوے جڑا مردیاں دیاں روحاں وی کڑ لیندا ہے تے ستیاں دیاں روحاں وی کڑ لیندا ہے فرق کی ہے ستیاں دی روح اللہ نے کڈی ہے انہاں دی روح دا تعلق احساس جسم دے نال باقی ہے سوئی مارو سوا مارو جسم درد محسوس کرے گا کیونکہ او دی روح دا تعلق جسم دے نال باقی ہے تے جڑا مردہ ہے او دی روح وی اللہ نے کڈی ہے لیکن او دی روح دا تعلق احساس ایتھے جسم دے نالو بالکل مکمل ختم ہو گیا سوئی مارو سوا مارو کوئی اینو درد محسوس نہیں ہو رہا آج زندے تے مردے آج ستے دا تے مردے دا فرق روح ستے دی بھی نکلی ہے تے مردے دی بھی نکلی ہے قرآن پاک جو پتا چلیا کہ ستے دی روح اللہ کر لیندا ہے ہن مومن بندہ یا غیر مومن قبر اندر اینو سلا دیتا گیا ہے تے مومن نو سلا دیتا گیا اللہ اکبر مومن نو قبر دے اندر سلا دیتا گیا ہن سون تو بعد نسمت المؤمن طیر یعلق فی شجر الجنۃ حتا یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ اے چھ حدیث دیاں کتاباں نے چھ موتا امام مالک تبرانی کبیر اللہ اکبر صحیح ابن حبان مسند احمد سنن ابن ماجہ اے چھے حدیث دیاں کتاباں دے اندر حدیث ہے سند بھی حدیث ہے سند بھی ٹھیک ہے نبی علیہ السلام فرماندے نے مومن بندے دی روح ایک پرندے دی طرح ایک قبر دے وچوں نکل دی ہے جسم دے وچوں نکلی ہے جدوں قبر دے اندر مومن نو سلا دیتا گیا روح نکلی تے سیدھی جنت دے وچ جا کے درختاں دے نال معلق ہو گئی اللہ اوتھے کنی دیر رہندی ہے اللہ کیا اوتھوں روح واپس آندی ہے قبر وچ آندی ہے نہیں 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 اللہ شبرات نوں آندی ہے نہیں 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 جمعرات نوں آندی ہے نہیں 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 حتا یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ میرے پیغمبر فرماندے نے قیامت تک مومن بندے دی روح جنت دے درختاں دے نال معلق رہندی ہے قیامت تو پہلا پہلا کسے مومن بندے دی انبیاء سب تو بڑے مومن انہاں تو بعد صحابہ مومن تابعین مومن تبا تابعین مومن محدث
محدثین مومن، اولیاء مومن، اتقیاء مومن، جڑا مومن ہے او دی روح قبر دے اندر نہیں، او دی روح جنت دے درختاں دے معلق ہے، قبر وچ نہیں آندی، دنیا تے اپنے حجرے وچ نہیں آندی، مسجد وچ نہیں آندی، جلوس وچ نہیں آندی، دنیا دے کسے وی خطے تے گوشے وچ قبر روح واپس آندی تو کہنا آندی ہے جلوس آئے سن سرکار مرشد پاک نال مریداں دے آئے سن، فلانی سرکار نال آئے سن، فلانی بھی سرکار ہے، میں تیری مننا کہ آمنا دے لال دی مننا، میں تیرے مرشداں دیاں گپاں مننا کہ آمنا دے لال دی حق بات مننا، حتی یورجیہ اللہ جرتی تے نبی دی حدیث نو غلط کہہ، حتی یورجیہ اللہ جے نہیں لبھی تینوں روایت تے مینوں دسی میں لب کے دیاں گا، حتی یورجیہ اللہ علاج سد ہی یوم القیامہ، قیامت تک روح اوتھے رہے گی مومن دی جنت وچ۔ ہوں سیدہ فاطمہ رضی اللہ دا کیدا سنیا جے، میں کئی مرتبہ عرض کریا کرنا، میریاں بہناں سیدہ فاطمہ دے قصیدے تے بڑے پڑھ دیاں نے، کدی عقیدہ وی پڑھ لو، میں قصیدہ فاطمہ پڑھنا بی بیاں کٹھیاں کر کے عقیدہ ہی پڑھ لیا، قصیدے تے لوکاں آپ بنائے نے، عقیدہ تے قرآن و سنت نے دیتا ہے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات ہوندی ہے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی کہندیاں نے، یا ابتا من جنت الفردوس مأوا، ابو جان آپ تو وہ شخصیت ہیں جنہوں نے اپنا ٹھکانا جنت میں، اور کون سی جنت، جنت فردوس میں بنا لیا، یا آباتا اے ابو جان من جنت الفردوس مأوا، آپ وہ ہستی ہیں جنہوں نے اپنا ٹھکانا جنت فردوس میں بنا لیا۔ حضرت سیدہ فاطمہ دا کیدا تے پڑھنا اینا دا کیدا کی ہے، فرماندیاں نے میرے ابو دی روح پاک، میرے ابو دا جسم پاک انہاں نوں پتا سی، حجرے عائشہ صدیقہ دے اندر روح قبر دے اندر ہے، لیکن میرے پیغمبر دی روح دا ٹھکانا کتھے وے، جنت فردوس دے اندر ہے۔ حضرت قرآن و سنت نے عقیدہ دیتا کہ جڑا اللہ دا نبی تے ولی کوئی بھی فوت ہو جائے انہاں مومناں دیاں روحاں جنت دے اندر نے، تے نالے میں پوچھنا وا اللہ دا نبی ہوے ولی ہوے کوئی بھی اللہ دا بندہ ہے، او دا جنت وچ جانا کمال شان ہے یا پھر دنیا تے آونا شان ہے؟ سوچ کے دسیا جی، کیوں بھی انہاں دا جنت وچ جانا شان ہے کہ پھر دنیا تے آونا شان ہے؟ تے اسی ہن اہل حدیث قرآن و سنت دے مطابق نبی پاک دی صحیح شان بیان کرنے ہاں، جو حضرت فاطمہ نے بیان کیتی، یا آباتا من جنت الفردوس مأوا، چل اے ہی کہہ دے کہ اے ہوئی کہہ دے کہ حضرت فاطمہ نے غلط کیا، چل اینی گل ہی کہہ دے۔ اگر تو کہنا پیغمبر دنیا تے ساڈیاں سنتے نے با خبر نے، کہہ دے کر ہمت کہہ کے بخاری دی روایت دے جڑی روایت لفظ نے سیدہ فاطمہ نے غلط کیا ہے، اکرا کہہ سہی تیرا بندا کی سیدہ عقیدہ دے رہی ہیں، یا ابدا من جنت الفردوس مأوا، حضرت سیدہ فاطمہ فرما دیا نے، ابا جی تسی وستی ہے جنہ نے اپ جنت فردوس پہ اپنا ٹھکانا بنا لے آئے، ہن جستے اتھر میرے پیغمبر دا قبر پاک دے اندر ہے، روح میرے پیغمبر دی جنت فردوس دے اندر ہے، ہن مومناں دیاں روحاں کتھے نے، جنت دے درختاں دے نال معلق نے، جنت دے درختاں دے نال معلق نے، قیامت تک اوتھے رہن گیاں، قیامت تک اوتھے رہن گیاں، جدوں قیامت
دن ہوئے گا تے رب العالمین سارے آنو جدو قبران دے ویچو اینا دے جسمانو اوگائے گا جسمانو قبران دے ویچو اوگائے گا جدو سارے جسم قبر دے ویچو نکلائے نے تے رب العالمین اینا دیا روانو اینا دے جسمان دے اندر پھونکے گا پیجے گا ان سارے جاگ پہ تے کہیں دے کینے کالو یا ویلنا کالو سورت یاسین کالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون کالو او کہن گے سارے کہن گے سارے کہن گے من بعثنا من مرقدنا سانو ستیاں نو کنے جگایا سانو ستیاں نو کنے جگایا پتا چلیا جڑا موت دے دروازے جو دنیا چو گزر جاندا ہے قبر دے اندر گیا ہے اگلے جہان پہنچے ہے او دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی ستا ہے دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی بولو مردہ بھی دنیا والیاں دی سندا ستا بھی بول دے نہیں یار تسی مردہ سن دنیا والیاں دی سندا تے ستا بھی سندا رب العالمین سورہ کاف دی اندر گرنٹڈ ولی اصحاب کاف کوئی کہہ سکتا ہے اللہ دے ولی نہیں کیوں بھی ہے کسی دی جرت دنیا دا کوئی بندہ کبھی صحابے کاف اللہ دے ولی نہیں او بدبختی ہوئے گا جڑا ولی نہ منے گا نہ گرنٹڈ ولی نے اے ولی سونگے نے کنی دیر ایک رات دو رات سال نہیں 309 سال کنے سال ستے 309 سال اللہ دے ولی ستے رہے تے رب العالمین انہاں دے پاسے آپ برتاندا ہے انہاں دیاں سڈاں آپ برتاندا ہے تے تھپیاں دے کے سلاندا ہے انہاں میرا اللہ اپنے ولیاں نال پیار کردا ہے 309 سالاں تو بعد اٹھے ایک ولی دوجے ولی نو کہندا پا جی کنی دیر ستے ہاں کہندا ہے لگدا ہے شاید ایک دن ہو ہی گیا نہیں پا جی اجے کتھے ایک دن ہویا ہے اجے دن پورا نہیں ہویا 309 سال گزر گئے اللہ دے ولی کہن دے نے اجے دن بھی نہیں گزریا قرآن پاک نے کہا دیتا کہ اللہ دے ولی ستیاں نو دنیا دی خبر او بولتے چھڈو یار رب العالمین فرما دے نے کہ ولیاں نو ستیاں نو بھی دنیا دی خبر نہیں ہوئی 309 سال ستے نے حالات بدل گئے نے آبادیاں بدل گئیاں نے آبادیاں بڑیاں بڑھ گئیاں نے اندھیریاں نے طوفان نے چھاواں نے سردیاں نے گرمیاں نے لے لو نہار دی تبدیلی ہے ماہ و سال دی تبدیلی ہے انیاں تبدیلیاں نے لیکن اللہ دے ولیاں ستیاں نو خبر کوئی نہیں دنیا دی ہوئی تو تے مردیاں دی گل کرنا قرآن نے تے کہہ دیتا کہ ستے نو خبر نہیں ہوندی ستے نو خبر نہیں ہوندی ستے نو خبر نہیں ہوندی جے ستے نو خبر ہوئے چوکیدار دے کول چابی او دے تکیے دے تھلیوں کڈھی ہے چور آئے نے سارا گھر لٹ کے لے گئے نے تے دنے جاگ آئی ہے مالک آ گیا ہے او تو لٹایا سرکار میں ستا سا او تو لٹایا او ستے نو سارا پتا ہوندے تو او سرکار کدوں ستا تے مریا ہوندا ہے میں تے مریا ستا پیا سا مینوں کی پتہ ہے کون آیا تے کون لے گیا حضرت جی عقیدہ مرنا پوے گا ستے بھی دنیا دے حالات تو باخبر نہیں تے مردے بھی حالات تو باخبر نہیں ہاں ان اللہ یسمع من یشاء
اللہ جنوں چاہے سنائے تے جنی جنوں اللہ نے سنانا سی سنا دیتا ہے ہن تے سلسلہ وہی بند ہو گیا ہے ہن اگر کو دعویٰ کرے فلانے نو اللہ شرماندا ہے او دی او دے کول دلیل کی ہے او وہی دا سلسلہ تے منقطع گئے بھی خبر او کیویں دے رہے آئے حضرات نو بات تے توجہ کریا جے جیڑا دنیا تو چلا گیا قبر دے اندر دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی سُتا ہویا اے روح جنت دے اندر اے تے جڑے بدبخت نالائق مجرم لوکی نے کافر منافق مجرم لوکی نے انہاں دیاں روحاں کتھے نے میرے پیغمبر فرماندے نے جدوں مومن بندے دی روح مومناں دیاں روحاں وچ جاندی اے جتھے مومناں دیاں روحاں نے او مومن جڑیاں روحاں نوں پہچاندیاں نے او پچھدیاں نے جناب فلانے دا کی حال اے فلاں دا کی حال اے فلاں دا کی حال اے ٹھیک ہے ٹھیک ہے فلاں ہے او تے فوت ہو گیا ہے اینے مہینے ہو گئے نے اوہو او ایتھے تے نہیں آیا او چلا گیا پھر اپنی ماں ہاویہ چ ایتھے نہیں آیا او ماں ہاویہ چلا اپنی ماں ہاویہ چلا گیا ہاویہ جہنم دا طبقہ ہے اللہ جہنم دا کس ہے اور حدیث باندے بھی جو پتا ہے چل گیا ہے مجرم لوکاں نوں بھی قبر اندر سلا دیتا جاندے تے انہاں دیاں روحاں ہاویاں وچ چلیاں جاندیاں نے اور مومناں نوں قبر وچ سلا دیتا جاندے تے مومناں دیاں روحاں جنت دے درختاں دے نام معلق نے ایتھے ہن سمنن ایک بات آئی سوال پیدا ہوئے گا مولانا جے قبر دے اندر روح ہی نہیں تے پھر عذاب تے ثواب کنوں ہے حضرات میں اے بھی کئی میں تمام مثال دے کے سمجھایا کرنا ویکھو ایتھے ایک بندہ سُتا ہے موسم گرمی دا مچھر دا موسم میں بندہ سُتا ہے خواب نو آیا ہے روح دی جبو کے چوک وے چلی گئی ہے اوتھے ایکسیڈنٹ ہویا ہے اوتھے جناب مرکز تعلیم القران جناب 18 جی ڈی خالد نگر 18 جی ڈی والے پل تے خالد نگر چلی گئی خواب دے اندر چلی گئی اوتھے ایکسیڈنٹ ہو گیا حادثہ ہویا ہے بازو ٹوٹ گیا لٹ ٹوٹ گئی خواب اندر ہن درد ہو رہی ہے درد ہو رہی ہے روح رو رہی ہے درد ہو رہی ہے تے روح نو تکلیف اوتھے ہو رہی ہے تے جسم نو مچھر ایتھے لڑن دے میرے خیال تانوں گل دی سمجھ نہیں آئی روح کوئی نہیں قرآن کہندا روح نکل گئی ہے ستے دی روح قرآن کہندا ستے وچ روح نہیں ہوندی جان ہوندی ہے روح نہیں جانوراں وچ جان ہے روح نہیں بندیاں وچ روح وی ہے جان وی ہے روح نکل گئی جان ہے مردے بھی جان بھی نکلی روح بھی نکلی اے میں لفظ پنجابی میں سمجھان واسطے گل لفظ بولیا ہے آسانی نہ سمجھ آ جائے تانوں ہن بات را توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویراں روح نوں اوتھے تکلیف ہو رہی ہے جسم نوں ایتھے تکلیف ہو رہی ہے اسی طرح برے بندے دے جسم نوں قبر وچ عذاب ہوندا ہے روح نوں جہنم دے طبقے وچ ہاویاں وچ عذاب ہوندا ہے مومن بندے دی روح نوں سکون قبر وچ ہوندا ہے دی قبر جنت دا باغیچہ بنا دتی گئی اور روح نوں آرام ملیا تے جنت دے اندر ملیا آئے اللہ اکبر ہن ایتھے ایک ہور اعتراض پیدا ہویا جی تفسیر کبیر دے وچ آندا ہے امام رازی نے لکھیا ہے کہ جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے آپ نے ابوبکر نے وصیت کیتی ہے جدو میں فوت ہو جاں میری میت نو لے جا کے نہ روضہ رسول تو باہر رکھیا جے تے پوچھیا جے یا رسول اللہ تہاڈا ساتھی آ گیا ہے اجازت دیو تے ایتھے تہاڈے کول دفن کر دئیے جی آواز آوے تے دفن کرنا نہ آوے تے نہ کرنا جناب صحابہ نے ساتھیاں نے ابوبکر دی میت نو رکھیا تے قبر چوں آواز آئی ادخل حبیبا الالحبیب لو جی جے نبی پاک دنیا والیاں دی سن دے ہی نہیں جے نبی پاک دنیا والیاں دی سن دے ہی نہیں تے پھر نبی پاک نے اے جواب کیویں دیتا اے روایت ہی صحیح نہیں دنیا دا کوئی بندہ ہے صحیح روایت پیش کر دے جنی رج کے مٹھائی کھائے سنے ٹبر میں سارے پیسے دیاں گا وہ تو میٹھے دے مردے نا تو میٹھا رج کے کھواواں گا
حضرات کوئی دنیا دا مند ہے صحیح روایت پیش کر دے وے، اے تے روایت ہی ضعیف ہے، ضعیف روایت دلیل نہیں بنیا کر دی۔ ایک اور روایت آ گئی ہے مشکاں دے اندر، حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، چونکہ انہاں دے حجرے دے اندر میرے پیغمبر دی میت مبارک دفانے، حضرت ابو بکر دی میت مبارک دفانے، میرے اما دی عائشہ صدیقہ حجرے وچ آیا کر دیاں نے، بغیر نقاب تے پردہ کرن تو آیا کر دیا۔ جدو حضرت عمر بن خطاب دی ایتھے قبر بنی ہے، دفن کر دیتا گیا ہے، ہن اما جی حجرے وچ چوندیاں تے نقاب کر کے پردہ کر کے، روایت صحیح ہے، ٹھیک ہے روایت، ہن ایسا ہی ہے، انہوں نے میں کہتا صحیح ہے۔ ہن سوچن والی گل ہے، یہ تے پھر گل بن گئی، پھر تے حضرت عائشہ دا عقیدہ کہ قبراں والے ویندے نے، قبراں والے زندہ نے، پھر تے عقیدہ نہیں۔ تھوڑی جی غور کریے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا تقوا سی، عقیدہ نہیں سی، جے عقیدہ ہوندا تے اما جی بڑیاں فقیہ تے سمجھدار سن، ایک ایک حدیث چو کئی کے مسئلے حل کر کے دس دیا امت دے لوگان۔ حضرت عمر جدو دفنائے گئے تے اما جی پردہ کر کے آندیاں، نقاب کر کے آندیاں، کیوں؟ عمر ویکھنا لوے، جیڑا عمر مٹی دی ایڈی تہ تو ویکھن ڈیا ہے، وہ ایک ادھے سوتر دے پردے چوں نہیں ویکھ سکتا۔ میرے خیال تہانوں سمجھ کوئی نہیں لگی، کوئی گل دی سمجھ آئی ہے؟ جیڑے حضرت عمر قبر اتنے مٹی پی ہے نا، ایڈی موٹی تہ تے ہونی ہے نا کم از کم، جیڑا عمر ایڈی موٹی تہ چوں باہر ویکھن ڈے ہے، تے او عمر اے کپڑے دے پردے چوں نہیں ویکھ سکدا۔ پتا چلیا اما جی دا عقیدہ نہیں سی، یہ انہاں دا تقوا سی، اپنے آپ تے تقوا سی، کیونکہ تقوا تے کوئی اپنا سکدا ہے نا، جنہ بھی زیادہ تو زیادہ کرے، اے اونا دا تقوا سی، تاکہ میں اینا پردہ کراں تاکہ میرا اللہ مینوں پردے دا زیادہ تو زیادہ ثواب عطا کرے۔ جیسا کہ ذرا بات تے توجہ کرے آجے، قرآن پاک نے کہہ دیتا کہ بیبیاں اپنی زینتاں نوں ظاہر نہ کرن، الا ما ظہر منہا، ہاں اگر ایسی زینت جڑی مجبورن ظاہر، مثلا ہاتھ عورت دی زینت ہے، ہاتھ مجبورن ظاہر ہونے ہی ہونے نے، ہوں ہاتھ ظاہر کرن دی شریعت نے اجازت دیتی ہے، لیکن اگر کوئی بی بی اتے دستانے چاڑ لوے، او دا تقوی ہے، انہوں اللہ ہاتھ ننگے رکھن والی نے ثواب زیادہ دے گا، تقوی ہے۔ یہ حضرت عائشہ صدیقہ دا تقوی سی۔ حضرات ایک اور روایت سامنے آ گئی ہے، سنن نبی داؤد دی روایت سامنے آ گئی ہے، سنن نبی داؤد دی روایت، نبی پاک علیہ السلام فرماندے نے، ما من مسلم یسلم علی الا رد اللہ علی روح الا رد اللہ علی روحی، میرے پیغمبر فرماندے نے جدوں کو بندہ میرے تے سلام پڑھدا ہے، اللہ میری روح نو میرے تے لٹاندا ہے، تے میں اودی سلام دا جواب دے، لو جی تسی تے تھوڑی دیر پہلے کہہ رہے سو کہ روح قبر وچ بھی نہیں ہوندی، تے نبی پاک دی حدیث ہے، توجہ ہے، اے جی نبی پاک حدیث دس رہی ہے کہ آپ دی روح قبر وچ ہوندی ہے، آپ زندہ ہوندے نے پھر جواب دیندے نے، تے سلام جڑا ہوتے 24 گھنٹے کوئی نہ قومتی پڑھدا، لہذا نبی پاک 24 گھنٹے زندہ ہی رہندے، لہذا ہاں ایتھے جڑا لفظ آیا الا رد اللہ علیہ حرف جڑا ہے یہ ٹھیک نہیں۔ حافظ ابن حجر رحمہ اللہ بڑی اچھی حدیث تو جی بیان کر دے، فرما دے نے تھے پڑھو الا روحی،
جے علیہ روحی پڑھو گے تے جڑی میں پہلا حدیث پڑھ چکے آماں کہ قیامت تک روحاں جنت دے درختان دے رہا معلق رہن دیانے قیامت تو پہلا کو روح تھونی نکل دی چھے حدیثاں دی کتاب چھے کتاباں دے بیچ حدیثے اگر ایتھے علیہ ہر پڑھو گے تے او حدیث دا چھے کتاباں دا انکار ہو جائے گا جدو ہی لفظ حرف دا مانا کرنے تے شاکو سباق دے تے بار دے نل کرنے ایتھے اس حدیث نو سامنے رکھو قرآن دیاں ایتاں نو سامنے رکھو پھر ایدہ ترجمہ کرو پھر لفظ بناو کی بند ہے حرف بناو کی بند ہے حرف کی ہے ما من مسلمن یسلم علیہ اللہ رد اللہ علی روحی جدوں کو مسلمان بندہ میرے تے سلام پڑھ دے اللہ او سلام نو میری روح تے لٹا دیندہ میں او دا جواب دینا جدو کو بندہ میرے پیغمبر تے درود پڑھ دے تے سلام پڑھ دے اللہ دے فرشتے سلام تے درود لے کے جان دینے میرے پیغمبر دی روح کتے وے جنت دے پھر دوستے اندر آقا تک درود تے سلام پہنچا دیتا جاندہ میرے پیغمبر سلام دا جواب دیندے جی میں سن ربی دبود دے وے چاندہ ایک سیابی نے کیا دیتا ہے علیک السلام آپ فرما دینے اے نہ کہا بلکہ کہا السلام علیکم فرمایا علیک السلام تے مردیوں دا سلام ہے اے دا مطلب ہے کہ جدوں کو بندہ میرے پیغمبر تے سلام پڑھ دے سلام میرے پیغمبر دی روح تے پہنچایا جاندہ ہے میرے پیغمبر فرما دینے وعلیہ السلام جیڑے ممتی نے میرے تے سلام پہنچایا ہے او دے تے بھی اللہ دیاں سلامتیاں نازل ہو اے ہے مس اے اس اعتراض دا جواب ہن ایک اور سوال آ گیا عنوان دے متعلقہ جڑے اعتراض بعد پیدا ہونے نا انشاءاللہ میں آپ ہی کر کے او دا جواب دئی ہونا تاکہ تہانوں بعد تسلی ہوے تے جے اگر کوئی ایسا سوال میرے ذہن چ نہ آ سکے تے میرے بیان تو بعد کر لیا جائے جو کیتا جاندا ہے اعتراض کھلے دل کریا جائے ہاں ایک اور سوال لو جی رب العالمین نے فرما دیتا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون جڑے اللہ دے رستے اندر مارے جان قتل کیتے جان انہاں نوں مردہ نہ کہو او زندہ نے لیکن تسی انہاں دی زندگی دا شعور رکھ دے توجہ ہے بھائی ادھر ذرا پانی پلا دے لو بات نہ توجہ فرما دے جایا جے بات توجہ میرے پر رکھنا توجہ میں تاں لکمہ دیتا سی ساتھی توجہ ہٹ رہی سی مسئلہ بڑا اہم ہے میں تہاڈی توجہ ہٹن نہیں دینی لو پہلے نمبر تے مسئلہ ایک میں واضح کراں اے مسئلہ ذرا دھیان نہ سننا ایک لفظ مرحوم ایک لفظ شہید شہید مرحوم اے جنت دی مور ہے شہید اس میں صفتہ سی گا شہید صفتہ سی گا فعیل ہوندے بدن تے مرحوم اس میں مفعول اس پر رحم کیا گیا مفعول یعنی یہ یقینی خبر شہید اے بھی مور ہے ہن جناب عثمان بن مزون رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے بڑے نیک تے صالح اللہ دے بندے نے میرے پیغمبر دے پروانے نے تے انہاں دی گوانڈن مائی کہندی ہے عثمان میں یقین نال کہنی ہاں تو جنتی ہے میرے پیغمبر فرماندے نے تو ایڈی یقینی خبر کیوں دے رہی ہے تینوں کنے دسیا ہے کیونکہ اگلی جنتی ہونا خبر دا تے غیب نہ تعلق ہے تے تینوں کنے دسیا ہے جنتی جی حضرت اپنے گمان نہ کہہ رہی ہیں آپ فرما دے میں اے نہ کہہ بلکہ کہہ میں امید رکھنی ہیں تو جنتی ہے
یقینی خبر او دے بارے دے سکتے ہو جدے بارے وہی نے دیتی ہے. مثلا صحابہ اکرام نے نا رضی اللہ عنہم ورضو عنہم یقینی خبر آ گئی ہے نا. صحابہ جیڑا بھی سیابی اللہ دے رستے اندر ماریا گیا انہوں شہید کہہ لو, مرہون کہہ لو, جنتی کہہ لو, اے ٹھیک ہے. لیکن نبی پاک علیہ السلام تو بعد سلسلہ وہی بند ہو گیا. نبی علیہ السلام تو بعد اگر کوئی بندہ اللہ دے رستے اندر ماریا گیا تسی انہوں شہید نہیں کہہ سکتے, مرہوم نہیں. اگرچہ بعض علماء کہندے ہیں مرہوم اگر دعائیا کلمے دے طور تے کہہ رہے ہیں تے ٹھیک ہے, لیکن نہیں, احتیاط بہتر ہے. اتھے دعائیا جملہ ہی کہہ لو, رحم اللہ رحمہ اللہ رحمت اللہ علیہ, اس قسم دا جملہ کہہ لو. لیکن مرہوم تے شہید نہیں کہنا. باطرہ توجہ فرما دے نا آجے, میں تے ایک خطیب ہاں, طالب علم ہاں, میں تے قرآن دیش پڑھ کے علماء کرام دا استدلال کئی پڑھ کے بیان کرنا, اے میرا فتویٰ نہیں, بڑے بڑے جید علماء شیوخ دا فتویٰ ہے. صرف پاکستان دے نہیں سعودی علماء دا بھی فتویٰ ہے کہ تسی لفظ شہید صرف اتے بول سکتے ہو جتے وہی نے بولے ہیں. جتے وہی نے نہ بولیا اتے تسی لفظ شہید نہیں بول سکتے, کیونکہ شہید یقینی خبر ہے. ہاں اتھے ایک سوال پیدا ہوتا ہے, سوال پیدا ہوتا ہے. پہلی گل ہے جی فتویٰ دیکھنا ہوئے تو آڈے چو اکثر لوگوں کو جوانا کو ٹچ والے موبائل نے ڈائریکٹ ڈیٹا آن کرو, ڈائریکٹ چلے جاؤ گوگل تے, اردو چ لکھ دیو. کسی کو مرحوم یا شہید کہنا جائز ہے؟ بس اینا لکھ دیو, سرچ والا بٹن دبا دیو, تواڈے سامنے محدث لائبریری آئے گی یا اور کئی کتب آن گیا. دوبارہ پھر انہوں یس کرنا, تواڈے سامنے پھر لسٹ آئے گی, لسٹ دے وچوں تواڈا مطلوبہ فتویٰ آ جائے گا مختلف علماء دا. اگر عربی چ لینا ہے عربی چ لکھو, فارسی چ فتویٰ لینا ہے فارسی چ لکھو, اردو چ فتویٰ لینا ہے اردو چ لکھو, تواڈے سامنے فتویٰ آ جائے گا. میں تو انہوں آسان طریقہ دسیا, آسان لوہن ذرا بات تے توجہ فرما دے نا آجے. میرے ہاں دوستاں تے ویراں ایتھے سوال پیدا ہوندا ہے. ویکھو مولانا نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا مومن بندہ حادثاتی موت دے مردا شہید ہے, سڑ کے مریا شہید ہے, پانی میں ڈوب کے مریا شہید ہے, دیوار تھلے آ کے مریا شہید ہے, بی بی پیڑ دی بیماری میں مری ہے شہید آئے. دیکھو جی نبی پاک نے فرمایا, اے مطلق خبر ہے, تائیوں نہیں, اے ہی تے گل بڑھنی مطلق خبر. تسی بھی کہو ہاں بھی اللہ دے رسول نے. مثلا ایک بندہ اللہ دے دین دی خاطر انہوں کسے اللہ واسطے انہوں کسے ماریا, تو قرآن سانو کیوں سنانا ہے, انہوں کسے مارتا ہے, انہیں رب واسطے مرے ہے. اے کہو جڑا رب واسطے مرے امید ہے کہ اللہ انہوں شہادت دا درجہ دے گا. رب واسطے مرنے والا بندہ شہید ہوتا ہے, لیکن تعین نہیں کر سکتے کہ آ شہید ہے. یہ کہہ سکتے ہو اللہ دی موت نو شہادت والی موت بنائے, کیونکہ جی تسا شہید کہتا پھر تسا غیبی خبر دیتی ہے شہید ہے, پکا جنتی ہے, شہید جنت دی مور ہے. جنت دی مور نہ میرے کول نہ تواڈے کول, گل دی سمجھ آئی؟ چلو زمن گل آئی, مرض کر گیا. ان تے لفظ شہید ہوں جی بڑا سستا ہو گیا ہے, شہید جمہوریت, شہید لاہور, شہید اکاڑا, شہید فلاں, جتھے کو مر گیا پاوے شراب پیتا مر گیا اتھے شہید فلاں. لفظ شہید ہی اتنا کچھ سستا ہو گیا. تائیوں نہیں, دعا کرو. کیوں؟ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ ساری زندگی جنت والے کام کرتا ہے, آخر تے آ کے وہ دی نیت یا ایسا کم ہویا ایک گٹ دا فاصلہ رہ گیا سی جنت دا دیو دا, آخر تے ایسا کم ہویا دو دکھ میں چلا گیا. تو انہوں دی آخری نیت دا کی پتہ, وہ دی آخری نیت کی سی؟
بات ہی سمجھ آ رہی؟ اللہ اکبر، لو بات را توجہ فرما دے ڈایا جے، ہن بات ہون لگی ہے جڑے اللہ دے رستے دے اندر مارے جاندے نے، انہاں دے بارے قرآن نے کہہ دیتا ہے انہاں نو مردہ نہ کہو زندہ نے۔ لو جی تانوں تے تسی دے گل کر دیو تے قرآن نے کہہ دیتا ہے او زندہ نے زندہ نے۔ بات را توجہ فرما دے ڈایا جے، رب العالمین نے کہہ دیتا زندہ نے۔ لو جی ہن جڑا اللہ دے رستے دے شہید نے او زندہ نے، تسی کیویں نہیں مندے بھائی؟ اگے قرآن نے بھی کہہ دیتا ہے ولا کلا تشکرو، تسی انہاں دی زندگی دا شعور رکھ دے تے جے وہ زندہ ہی نے، ساڑیاں سن دے نے، ویخ دے نے، ایتھے ہی ٹرے پھر دے نے، تے انہاں دی بیوی دا اگے نکاح کیوں کیتا جے؟ جی وہ زندہ ہی نے، شہید جی زندہ آ گیا، آگوں نے اور نکاح کر لیا سی، دونوں آپ لڑ پے وا کے میری وا کے میری ہے۔ گل سوچ سمجھ کے کریا کرو، گل سوچ سمجھ کے کریا کرو۔ لو شہیداں دی زندگی میں دسن لگا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شہدائے احد دا تذکرہ کر دیا، شہیداں دی اخروی زندگی دا اس طرح تذکرہ فرمایا ہے، جڑا تبھی موت فوت ہوندا ہے اودے بارے میں دس چکیا ہاں کہ اودی روح جنت دے درختاں دے نا قیامت تک معلق ہو جاندی ہے، لیکن جڑا شہید ہے ایدی روح نو جنتی پرندے دا عارضی طور تے جسم دے دیتا جاندا ہے، جدوں جسم تے روح مل گئی زندگی بن گئی۔ کلی روح ہے زندگی نہیں، جسم تے زندگی، روح تے جسم ملیا تے زندگی۔ شہید نو پرندیاں دا، اب جنتی پرندیاں دا جسم عارضی طور تے دے دیتا جاندا ہے، ہن جس روح دے اندر چلی گئی جنت دے اندر، اے چل دے نے، پھر دے نے، کھان دے نے، پین دے نے۔ اندہ رب ہم یرزقون، اللہ پاک میں قرآن پاک اندر کہہ دیتا ہے اینا نو اللہ کو رزق دیتا جاندا ہے، کھان دے نے، پین دے نے، لیکن ولاک اللہ تشعرون، تسی انہ دی زندگی دا شعور نہیں رکھ دے۔ آ ویکھو میں دنیا دی زندگی زندہ، تسی بھی زندہ ہو، میں کی کر رہا ہوں؟ بولو، ہاتھ ہلا رہا، میرا تانوں شعور ہے نا، میری زندگی دا تانوں شعور ہے نا، شعور سمجھ، تانوں سمجھ ہے نا میری۔ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شہید نے نا، شہید نے نا، دسو اس لیے امیر حمزہ کی کھا رہے نے جنت وچ، دسو یار۔ اللہ دے بندے ہو، شہید زندہ ہوندے نے، تسی بھی زندہ ہو، شہید بھی زندہ نے، دسو شہید اس لیے امیر حمزہ کی کھا رہے ہیں؟ جناب حنزلہ غسیل الملائکہ اس ویلے کی کر رہے ہیں؟ دسو یار، حد کر چھڑی جو۔ اللہ دے بندے ہو، شہید زندہ ہوندے نے، تسی بھی زندہ ہو، شہید بھی زندہ نے، دسو کی کرن رہے ہیں؟ حضرت حنزلہ غسیل الملائکہ، حضرت مصعب بن عمیر کی کرن رہے ہیں؟ لو کمال گل ہے، تسی دسن ہی نہیں رہے۔ ولا کلا تشورو، رب العالمین فرما دے نے ہے وہ زندہ نے، لیکن تانوں انہاں دی زندگی دا شعور نہیں، ایدا مطلب ہے انہاں دی زندگی دنیاوی نہیں، دنیا میں تانوں دیکھ دے نہیں، تانوں سوتڑیاں سن دے نہیں، تواڈے کو نفع نقصان دے مالک نہیں، او تے جنت دی زندگی زندہ نے، اوتھے کھاندے پیندے نے۔ جدوں جنتی حضرت جابر رضی اللہ دے والد، حضرت عبداللہ بن جبیر تے دیگر شہدا، انہاں نو اللہ نے پوچھیا، میرے رستے میں جانا دین والے ہو، دسو تواڈے کول دل دی چاہت ہوے؟ اللہ جنت مل گئی ہن کیڑی چیز دی تھوڑ رہ گئی ہے؟ صحیح مسلم دی روایت ہے، رب العالمین فرماندے نے نہیں نہیں، کچھ منگو نا۔ تیجی مرتبہ جدوں اللہ نے کیا تے شہید کہندے نے، اللہ جے دینا ہی تے سانو دوبارہ دنیا دی زندگی دے، اسی دنیا تے جائیے تیری راہ وچ لڑیے مریے، کیوں؟ یا اللہ جڑا تیری راہ وچ گردن کٹاندیاں مزہ آیا نا، وہ مزہ نہیں آ رہا۔ اللہ کہندا اے نہیں جے کم ہونا، واپس جان والا کم کو نہیں جے، بھاویں تسی شہید ہو، واپس جان والا کم، واپس جان والا کم۔ میرے نبی فرماندے نے، اللہ نے کیا واپس دنیا تے جان والا کم؟
ہوں مولوی صاحب پاوے کئی جن اتھے ہی نے اوتھے ہی نے ایتھے ہی نے انہاں دے پٹیاں پڑیاں گل نہیں بننی ہے بلکہ گل بننی ہے تے اللہ دے دے پیغمبر دے فرمودات دے نال بننی ہے اللہ اکبر ماشاءاللہ مرحبا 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 لو میری جماعت دے شہزادہ خطیب حضرت تشریف لے آئے نے میں گل مکانا رب العالمین فرماندے نے وما یستوی الاعمى والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما یستوی الاحیاء ولا الاموات ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور فرمایا زندے تے مردے برابر نہیں ہو میرے دوستاں تے ویرا قرآن اپنی بساط دے مطابق کتاب و سنت دے وچوں میں دلائل پیش کر کے ثابت کر دیتا ہے اللہ دے نبی اللہ دے ولی جنے بھی نیک نے بزرگ نے جنے بھی نیک بد نے دنیا تو جڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا ہے وہ نہ دنیا والیاں نو ویکھدا ہے نہ انہاں دی سندا سناندا ہے نہ انہاں دے نفع نقصان دا مالک ہے دنیا دے حالات تو باخبر نہیں ہو تے دنیا تو چلا گیا ہے اے میں عقیدہ بیان کیتا ہے اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ سن اس عقیدے نو سمجھن دی اینو اپنان دی اے دے تے قائم رہن دی اللہ توفیق عطا فرمائے چونکہ اج دا عظیم الشان پروگرام مرکز تعلیم القرآن والحدیث 18 جی ڈی پل خالد نگر دی طرفوں ہو رہے ہیں قاری مدر اقبال صاحب مولانا اسماعیل ربانی صاحب اللہ اینا میرے بھائیاں دی زندگی لمبی فرمائے اور جنہ نوجوانہ نے میرے قاری صاحب نے دسیا ہے 16 جی ڈی دے نوجوانہ نے کمال محنت بخائی ہے بڑی پاج دوڑ کیتی ہے پروگرام واسطے اور پروگرام بھی الحمدللہ ہر حال اندر انہاں دا اللہ پاک نے کامیاب فرمایا ہر صورت اندر اللہ نے کامیاب فرمایا اللہ انہاں نوجواناں دی زندگی دی برکت دے اور جڑا مرکز تعلیم اور قرآن و سننا اللہ اس ادارے نو آباد فرمائے شاد فرمائے پورے علاقے دا قزیم مرکز بن گیا آباد کرن والے نو اللہ آباد فرمائے میں جی عرض کیتی سی میرے مضمون دے متعلقہ تھوڑے جے ٹائم دے اندر اگر کسے میرے بھرا دا کوئی اعتراض ہوئے کھلے دل سوال کر لو تھوڑے جے ٹائم اندر چونکہ میرے تو بعد تشریف فرمانے حضرت علامہ پروفیسر جناب عبدالرزاق ساجی صاحب حافظہ اللہ تعالی بہت بڑی علمی شخصیت نے سکالر آدمی نے انہاں دا خطاب عام ہونا تے اس واسطے جس میرے بھائی نو میرے بیان دے کسے جملے حوالے تے ترا دے کھلے دے ہن سوال کر لو اس بات کی یہ آ گیا ہے کہ مان کو تلا دونا مانے پاو شہید اس دے تحت تم نے وہی تذریعے کو شہید کیا جا جی میں اے ہوئی حدیث میں پڑھی سی لیکن میں ذرا مختصر پڑھی سی میں یہ عرض کیتا ہے کہ اوتھے جویں ہن کیا جاندا ہے جی میں پشین گوئی دا تعین نہیں اس تو بڑا تعین جی میں لگا نا آپ صاحب میں لگا عرض کر قرآن پاک اندر اللہ تعالی نے کئی جگہ کیا جڑا بندہ اے کم کردا ہے او جنتی ہے جڑا بندہ نمازاں پڑھدا ہے نمازاں دیاں حفاظت کردا ہے او دے واسطے جنت ہے ہن ایک بندہ پانچ ٹائم نمازاں پڑھدا ہے کیا او دے بارے یقینی کہہ سکدے ہو یقینی جنتی تعین کر سکدے خبر تے قرآن چ آ گئی جس طرح اتھے قرآن چ خبر آئی ہے حدیث وچ بھی خبر ہی آئی ہے یہ مطلق حکم ہے کہ اے عمل کرن والیاں نو اے درجہ ملے گا لیکن وہ کس نیت تے فوت ہویا ہے او میرا اللہ جانتا ہے اس واسطے اسی تعین نہیں کر سکتے کہ سانو دی آخری نیت دا نہیں پتا اور اے ہوئی فتویٰ میں عرض کیتا میرا نہیں بڑے بڑے شیوخ علماء دا فتویٰ ہے تقلید کیا ہے یار میرے مضمون دے متعلقہ میرے مضمون دے متعلقہ کرو ایڑا نا کیا جنازہ مسجد میں تے پھر وہی گلاں آ رہی ہیں ہو سکتا ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے کیا کہ حضرت صاحب بن ابی وقاص دا جنازہ مسجد پڑھاؤ اساں بھی پڑھنا ہے کیونکہ باہر نہ بیبیاں جاندیاں اساں بھی پڑھنا ہے
تے کسے کیا مسجد چ انہاں کہتا تعجب کدا کرن دیا نبی پاک نے ام بیدا دے دو پتراں دا جنازہ مسجد نہیں سی پڑھایا اے صحیح مسلم دی روایت ہے آپ کے سامنے لیکن اے ذہن چ رکھ لو اس حدیث تے ایمان اہل حدیث تا جی غیر اہل حدیث پتہ کی کہندے نے جے بہتے مجبور ہوندے نے کہندے نے میت چک کے اگے رکھ لو میرا آپ چ وہ کہندے نے میت چک کے رکھ لو میرا آپ چ مسجد چ نہ رکھو یہ مطلب ہے میرا آپ مسجد تو باہر ہے جے مسجد تو باہر ہے تو روز امام ہوتا ہے مسجد تو باہر ہے چنگی نماز ہے بھائی ہے امام مسجد تو باہر تے نمازی اندر آپ کے سامنے میز پر شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ کی کتاب موجود ہے کیا یہ کتاب اصل ہے ہاں جی کتاب اصل ہی ہے چیک کر لو اصل ہی ہے نقل نہیں ہے اصل ہی ہے زیر نام یا جڑے کو عالم اعتراض کر دے نا اتنے ایک فرقے کا نام لکھیا سی میں ذرا مناسب نہیں سمجھا جڑے عالم اعتراض کر دیں اصل نہیں انہوں نے اصل تسی لیا ہوتے انہیں جوڑ کے ویکھ لینے زیر نام بالوں کا شرعی مسئلہ کیا اور کہاں تک صرف شرمگاہ دی چار چفیرا شرمگاہ دا آڑا زیر ناف دا لفظ ہے پنجابی دا لفظ ہے حدیث دا لفظ کوئی نہیں ہے جوانی تو جوانی تو بعد ساری مسجد کی جگہ تنگ ہو اور سامنے جگہ کھلی ہو تو پہلے والی مسجد کا کیا کرے جگہ بدل سکتے ہیں حضرت عمر دے زمانے ایسا واقعہ پیش آیا سی سند دے بارے میں معلوم نہیں کہ وہ رستے اندر مسجد آئی سے ہٹاتی گئی سی کھاد کی بوری کی قیمت دو ادارہ لینے والے نے ادھار لینی ہے اور وہ اور دکاندار 200-2200 کی لگا رہا ہے سراسر سود ہے ادھار دی وجہ تو ریٹ بدانا سود ہے سود ہے سود ہے اس کے بعد وہ رقم نہیں دے رہا اور دکاندار نے 2300 ریٹ لگا دیا پامے 3000 کر چھڑے سود ہی ہے حرام ہی کھانا سود تقلید کیا ہے اس کی شرعی حیثیت کیا ہے تقلید ہے وہ اصول فقہ دیا کتابیں انہوں نے اندر موجود ہے تقلید ہے نبی تو علاوہ غیر نبی دی گل بغیر دلیل تو من لینا نبی تو علاوہ غیر نبی دی گل بغیر دلیل تو مننا انہوں کہندے نے تقلید اور شریعت نے انہوں حرام کیتا ہے شریع شریعت دی اے یہ شریعت نے انہوں حرام کیتا ہے شریعت نے کہا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون بالبینات والزبر جڑے مسئلے دا تانوں نہیں پتا عالمہ نو پوچھو تے عالمہ نو کتاباں دی دلیل نہ پوچھنا جے اے نہیں مطلب تسی آکھو جائے دیو آکھن جائے دے انہوں آکھو دلیل دیو ہاں تو برہانکم ان کنتم صادقین وہ کہندا میرے کو کتاب نہیں انہوں کو کل دے دیں کل وہ کہندا ٹائم نہیں انہوں کو پرسوں دس دے پرسوں آندا وانڈے گیا انہوں کو اگلے دن دس دے بل بینات و زبر انہیں در چھڈو نہ جب تک حوالہ نہ دے تے پیچھے رہ جائے انہیں دکھڑی کواڑی اگر پہ جاندے جے گئی کیونکہ حوالہ ہوندا ہی نہیں تے پیچھے رہ کے پوچھیا جے پیچھے رہ کے پوچھ دے جاؤ انشاءاللہ 8ویں دن تو پہلا آوا آپ ہی پھٹ جانا ہے کہ مگر وہ بھی لینا ہے کہ نہیں تو یہاں مقتدیاں نے کہے گا میری جان چھڑا بھابی چمبڑ گیا آخر دعوانا الحمدللہ رب العالمین